تے سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دا جوان صحابی ہے تے خوبصورت صحابی ہے جدو منادی ہو جاندی ہے جوانو تیار ہو جو میدان مقتل اندر میدان جہاد واسطے جانا ہے انہیں اپنی بیوی نو چھڑے ہے نبی دے منادی کرنے والے دی منادی سنیے فوراً باہر نکلے نے تے بیوی آندی اللہ والے غسل تے کر لے اجے تے تیری شادی نہیں ہوئی ہے اے نبی دا پروانہ ہے ہائے میں جگوار دیاں پیغمبر دے پروانے تو آمدہ کروا لیے تیری محبت اپنی جگائیں تیرا پیار اپنی جگائیں اہل و عیال دی محبت اپنی جگائیں لیکن سن لے جس پیغمبر دی طرف اعلان ہویا ہے اس نبی دے قدمہ تو میں سب کچھ قربان کر دیاں حق ادا نہیں ہو سکدا انہیں غسل بھی نہ کیتا کتے پیغمبر دے حکم دی اجازت دے اندر دیر نہ ہو جائے کتے تعمیل دے اندر دیر نہ ہو جائے اے میدان مقتل اندر چلا جاندہ ہے سیال کوٹیا وفا کر جے آنا ہے میں تیرے ایک بھی لمحہ ضائع نہیں کرانگا میں تیرے آنو سلام کرنا ذرا محبت نل سن لے اے میدان مقتل اندر چلا جاندہ ہے میرے نبی دا یار شجاعت بہادری نل لڑ رہے ہیں لڑدا جامع شہادت نوش کر جاندہ ہے جدو شہید ہو جاندہ ہے اینا دا لاشا جدو کر واپس لے آیا گیا ہے اینا دی اہلیان دی اللہ دے رسول سونے میرے میے نے تے غسل بھی نہیں کیتا سی آقا تسی منادی کیتی تیار ہو گیا ہے اللہ دے پیارے پیغمبر جی میرے شوہر نے تے غسل بھی نہیں کیتا میرے آقا فرماندے نے او حنظلہ دی کروا لیے اے بیک لے اپنے شوہر دا لاشا انہ دے جسم پاک تو پانی ٹپکڑے ہے زمین تے گر رہا ہے میرے آقا فرماندے نے اور نبی پاک نے فرمایا حنظلہ دی کروا لیے اور تینوں مبارکاؤن رب دی رحمت دے فرشتے آگئے نے اللہ نے اپنی رحمت دے فرشتے انو کم دے چھڑے ہے اور میرے نبی دے یار نے غسل کرنا سی جاؤ چلے جاؤ رحمت دے فرشتے ہو چلے جاؤ میرے نبی دے یار نو غسل آپ دے کے آؤ اور میرے نبی دے یار نو تمغہ ملے ہے عداد ملے ہے غرسیل الملائکہ دا تمغہ مل جاندہ ہے اور ویرو گلہ نہ کریا کرو ایتے او میرے نبی دے پروانے نے اولائکہ ہم المفلحون ایتے ہونے جنہاں نو پروٹوکول رب دیئے فرشتے بھی دے رہنے سبحان اللہ پھر تادی میں تینوں محبت نل کہہ رہے ہیں اگر کامیابیاں چاہنا ہے بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا یہ سارے نبی دے یاران دے غلام بیٹھے نے نا انشاءاللہ العزیز بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا شک ہووے تے چل مدینے ویکھ لے جو کہ مزاران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا کافر سڑ دے رسن کافر سڑ دے رسن رافضی آہیں بر دے رسن رافضی آہیں بر دے رسن نمبر والے نمبر لے گئے زور نہیں چلدا غداران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا